اسلام آباد دے مشہور ہسپتال پمز ہسپتال، جیہڑا کہ پچھلے اک دو ہفتیاں توں مسلسل سرخیاں دے وچ سی کہ پمز، پمز، پمز ہو رہی سی۔ اسلام آباد دے اوسے مشہور پمز ہسپتال دی نرسری وارڈ دے وچ اچانک اک اگ لگی اور اوہ اگ دیکھدے ہی دیکھدے 15 معصوم، بے گناہ، بے زبان، نومولود بچے اوہ زندہ سڑ گئے۔ ایہہ اوہ ننھے فرشتے سی جنہاں نے ہجے تک زندگی دیکھی نہیں کہ کی ہوندی ہے۔ صرف چند گھنٹیاں دے وچ ہی اوہناں دی اکھ بند ہو گئی۔ جنہاں دیاں ساہواں وی ہجے ٹھیک طرح چلنا شروع نہیں ہوئیاں سی، جنہاں دا دنیا دے وچ کوئی تعارف ہی نہیں ہویا سی، اوہ ہسپتال انتظامیہ دی کھلی مجرمانہ غفلت اور لاپرواہی دے کر کے ایہہ حادثہ ہو گیا۔ اور تسی کی سمجھدے ہیں کہ بھئی ایہہ محض اک اتفاقیہ حادثہ سی یا فیر معصوماں دا اک سدھا قتل عام ہے؟ اوہ بدقسمت پیو جنہے چند گھنٹے پہلے آپدے لخت جگر نوں خوشی نال اپنی گود چ چکیا سی، اوہ ماواں جنہاں نے 9 مہینے تک اس بچے نوں اپنے ڈھڈ وچ رکھیا ہے، اج ہسپتال دے راہداریاں دے وچ اوہ آپدے بچیاں دیاں جیہڑیاں جھلسیاں ہوئیاں لاشاں نیں، اوہ لبھدے پئے آ۔ مطلب، مینوں سمجھ نہیں آندی پئی کہ اگے میرے کول نا تھوڑا مشکل ہوندا پیا ویسے پڑھن دے وچ، کیونکہ جذبات ایداں دے نیں۔ اوہ ماواں جو کہ آپدے ددھ پیندے بچیاں دی اک جھلک دیکھن واسطے تڑپدیاں پئیاں سی، اج رو رو کے برا حال ہے۔ پتہ نہیں کنیاں ماواں ہون گیاں جنہاں نوں اللہ تعالیٰ نے اس سال اولاد دتی ہوئے گی۔ پتہ نہیں کنیاں ماواں ہون گیاں جنہاں نوں بیٹے دی خواہش سی تے اوہناں نوں اللہ تعالیٰ نے پتر دتا ہوئے گا اور اوہ پتر اللہ نوں پیارا ہو گیا۔ پتہ نہیں کنیاں ماواں ہون گیاں جنہاں نوں دھی دی خواہش سی، رب نے اوہناں نوں دھی دتی ہوئے گی۔ اج اوہ ماں چیکاں ماردی پئی ہے، اوہ چلاندی پئی ہے، لیکن اوہدے درد نوں، اوہدی تکلیف نوں کوئی سنن والا ہیگا؟ نہیں۔ صرف گلاں نیں۔ ایس ٹائم we تسی میرا چینل بند کر کے کسے ہور پاسے جا کے دیکھ لو، حکومت نے یہ کر دیا ہے، حکومت نے وہ کر دیا ہے، نوٹس لے لیا گیا ہے، اب فلانا لے لیا ہے، اب وہ لے لیا ہے، ایہی چلدا پیا۔ بھئی ایہہ دسو بھئی آخرکار ہسپتال جیہڑا نا، اوہدا جیہڑا عملہ ہے، اوہ اینا غیر ذمہ دار عملہ کیوں سی اور کتھے غائب سی؟ جدوں نرسری دے اندر اگ دا سامان ہولی ہولی اگ پھڑدا پیا سی، تاں بچیاں دی اوتھے دیکھ بھال کرن والا، دیکھو، کوئی وی چیز اچانک تاں نہیں ہوئی نا کہ بھئی اچانک ہو گئی۔ اوہدی کوئی آواز آئی ہوئے گی یا اوہدی کوئی سمیل آئی ہوئے گی، کوئی گیس دی سمیل آئی ہوئے گی، کچھ نہ کچھ تاں کوئی ہلچل ہوئی ہوئے گی نا کہ بس بچیاں نوں جا کے اوتھے تاڑ دتا اور فیر کہہ تا کہ جی ایہہ جیہڑا بھانا ہونا ایہہ ہو جاوے۔ اوتھے کوئی بندہ موجود کیوں نہیں سی ہیگا؟ ویسے وی اوتھے کوئی نہ کوئی موجود ہونا بہت ضروری ہے، کیونکہ اوہ بچے نومولود بچے سی۔ اور جدوں ایئر کنڈیشن دا جیہڑا کمپریسر ہے اوہ اچانک پھٹیا تے اودوں کناں چ کی سیسہ پا لیا سی ایہناں نے، آواز نہیں آئی سی؟ تاں ایمرجنسی جیہڑے سیفٹی الارم سی اوہ کتھے سی؟ جیباں چ پائے ہوئے سی ایہناں نے؟ جیہڑا سیفٹی سسٹم وی چلدا پیا سی۔ ویسے تاں کہن نوں بہت وڈا سرکاری ہسپتال ہے، ایہہ ہمیشہ ہر حادثہ سرکاری ہسپتال دے وچ کیوں ہوندا ہے؟ ایہہ جنے وی حادثے ہوندے نیں، ایہہ سرکاری ہسپتال آپدے واسطے لکھوا کے لے کے آئے آ کہ بھئی ایہہ حادثہ ساڈے اتے ہی کریو؟ ہسپتال دے وڈے وڈے فائر سیفٹی جیہڑے انتظامات دے جیہڑے دعوے نیں، اوہ کھوکھلے نیں، بس ہوا چ ہی نیں، اوہ گلاں ہی نیں۔ ریسکیو دیاں ٹیماں جدوں اوتھے پہنچیاں تاں حالات اینے خراب سی کہ کھڑکیاں دے شیشے توڑ کے اوہ اندر جانا پیا۔ اس نرسری دے وچ موجود 16 دے وچوں 15 معصوم بچے، ہائے ربا، میں اوہناں دی تڑپ دا کداں ذکر کراں اپنے لفظاں دے وچ، میرے کول الفاظ نہیں ہیگے۔ اوہ تڑپ تڑپ کے وچارے جاں بحق، اوہناں نوں تاں ایہہ نہیں پتا کہ میری ماں کداں دی ہے یا میرا پیو کداں دا، اوہناں نوں تاں اپنی ہوش نہیں ہیگی۔ صرف اک بچہ جیہڑا نا، اوہ اک بہادر، اک لیڈی ڈاکٹر سی، اوہدی ہمت دے کر کے اس بچے دی جان بچ گئی۔ لیکن باقی 15 پھل جیہڑے نیں، اوہ پھل جیہڑے ہیگے نیں، اوہناں دی موت دا حساب کیہنے دینا ہے؟ کوئی دے گا حساب کہ بس پریس کانفرنس کر کے تے اسی ہن کمیٹی بنا دتی ہے، کمیٹی بنا دتی ہے؟ کہ سرکاری ہسپتال دی انتظامیہ اینی بے حس ہو چکی ہے کہ ساڈی سرکاری عمارتاں، ہسپتالاں دے وچ عام انساناں دی جیہڑی جان ہے، ایہدی کوئی قیمت نہیں ہیگی؟ ویسے تاں بڑا کی ناں لیندے نیں، حلیے بدل بدل کے تے جاندے آ وزٹ کرن واسطے کہ آکھے جی فلانے نے حلیہ بدل کے تو فلانے ہسپتال کا وزٹ کر لیا۔ ایہہ جنہے وزٹ کرنا، کدی میرے نال کریو جا کے، کوئی ضرورت نہیں حلیہ بدلی کرن دی، میں تہانوں لے جاں گی اوتھے۔ اوتھے جا کے دیکھو تاں سہی بھئی حال کی نیں اوتھے۔ اک بیڈ تے چار چار مریض پائے ہوندے، سیریس مریض آ، اوتھے نال اوہدے تن چار مریض ہور پئے ہوندے۔ ایہہ تاں سرکاری ہسپتالاں دی حالت اے۔ کی غریب دے بچے اس ملک دے وچ صرف مرن واسطے پیدا ہوندے آ؟ اوہناں دا جرم کی اے کہ تہاڈا قرضہ نہیں لاہندے پئے اوہ؟ اور حادثے دے فوراً بعد فیر اوہی گل اے، بس کاغذ تے کمیٹیاں تے فیر نام، آکھے وہ فلانا ہو گیا، اب کیا کریں، اس کا نام بھی ڈال دو، اس کا بھی ڈال دو۔ اب کیا کریں یار، گلوں گل تاں لاہنی اے نا۔ اوہی گل اے کہ جی اٹھ رکنی انکوائری کمیٹی دا اعلان کر دتا اے، 24 گھنٹے دے اندر اندر تفصیلی رپورٹ وی منگ لئی۔ بھئی ایہہ 24 گھنٹے والا کم تسی پہلے کیوں نہیں کردے؟ اگر کوئی اس طرح دی، اچھا، اوہ جیہڑا ایئر کنڈیشنر اے، اوہنوں چیک کیتا گیا سی؟ کنا عرصہ پہلے اوہدی سروس ہوئی سی؟ اوہ چیک کرایا؟ اوہدے وچ کی مسئلہ اے؟ باقی 24 گھنٹیاں دے وچ تاں کی کہندے نیں، بڑا رپورٹ منگ لینے۔ ایہہ جنیاں مرضی انکوائریاں کر لو، رپورٹاں منگ لو۔ قوم ایہہ سوال پچھدی پئی اے کہ کی ایہہ کاغذ دے اتے بنی کمیٹی ایہناں تڑپدیاں ہوئیاں، کرلاندیاں ہوئیاں ماواں دی جیہڑی گود اے، اوہنوں دوبارہ بھر سکدی اے؟ اس زخم نوں بھر سکدی اے؟ کی ایہہ کاغذ دا جیہڑا ٹکڑا جاں انکوائری رپورٹ ہیش ٹیگ جیہڑی ہیگی اے، ایہہ اوہناں جلے ہوئے معصوم بچیاں نوں دوبارہ اوہناں دے وچ جان پھوک سکدی اے، زندہ کر سکدی اے؟ ہر واری کوئی نہ کوئی وڈا حادثہ ہو جاندا اے تے فوری طور دے اتے سوں کے اٹھدے آ، اکھاں ملدے آ، اوہو ہو، فلانے شہر میں حادثہ ہو گیا ہے، انکوائری پا دیو، آہا ہا، حادثہ ہو گیا ہے، کمیشن پا دیو۔ نوٹس لے لیا اے آخر، مینوں تاں اس نوٹس دی سمجھ نہیں آندی۔ بیان جاری ہوندے آ، چند دناں بعد ساریاں فائلاں ہمیشہ ہمیشہ واسطے بند۔ ویکھ لو پہلے کی ہویا اے۔ کدوں تک ویسے ساڈے ملک دے وچ ایہی کھیڈ چلدا رہوے گا؟ متاثرہ والدین دے دل دہلا دین والے سنگین الزامات نوں تسی ذرا غور نال سنو تاں سہی کہ کی کہندے نیں۔ آگ جو بھی لگی ہے، اس کا یہ لوگ ہمیں جواب دیں اور ہمیں بچوں کی ڈیڈ باڈیاں دیں۔ آگ لگی ہے، بچے جلے ہیں تو ڈاکٹروں کو فرق کیوں نہیں پڑا؟ NICU بند تھا، میں خود وہاں پہ گئی، وہ لاک لگا ہوا تھا۔ یہ ڈاکٹر نیچے سے آ رہے تھے، ڈاکٹر کی میں نے ویڈیو بنائی ہے، میرا موبائل کدھر ہے؟ وہ تینوں ڈاکٹر، ڈاکٹر رمشا اور باقی دو کے مجھے نام نہیں پتا، ویڈیو میں دونوں، ان تینوں کی ڈیوٹی تھی، وہ تینوں نیچے سے آ رہے تھے، پورا NICU کے 27 بچوں کو وہ خالی چھوڑ کے نیچے کیا لینے گئے تھے؟ لاک لگا کر سارا عملہ ایک ساتھ کیسے اور NICU کا دروازہ لاک تھا۔ میں نہیں مانتی، مجھے میرا بچہ دو۔ میرا مطالبہ یہ ہے، مجھے انصاف دیا جائے کہ وہ آگ ان ڈاکٹروں کو کیوں نہیں لگی؟ ڈاکٹر تھے بس، جو آپ کو پتہ ہے وہ نرسری میں ہوتے ہیں، جو ڈیوٹی کر رہے ہوتے ہیں۔ باقی انتظامیہ 9 بجے ادھر فائر بریگیڈ کی گاڑیاں آئی ہیں، باقی لیٹ آئے ہیں سارے۔ میں جانے ہی نہیں دیا انہوں نے، کسی کو نہیں جانے دیا، نہ میں نے دیکھی ہے، نہ انہوں نے جانے دیا۔ ابھی بلایا ہے، ابھی کال کی ہے، نہیں آئے، آپ کی بچی آپ کے حوالے کرتے ہیں۔ 50 سے 55 بچے جو ہے اندر موجود تھے، میں روز نرسری میں جاتا تھا، وہ سارے بچے جل گئے، کوئی بچہ نہیں بچا ادھر۔ جی، میری بیٹی تھی۔ سوال یہ ہے کہ سارا کا سارا سٹاف ایک ساتھ، پورا کوریڈور، ایون نرسنگ سٹیشن میں بھی نرس بھی کوئی نہیں تھی۔ اوہناں دا واضح کہنا اے کہ جس وقت نرسری دے وچ اگ لگی، اندر کوئی وی نرس یا ڈاکٹر نہیں ہیگا سی۔ سرکاری ہسپتال دیاں ڈاکٹراں تے نرساں، ایٹیٹیوڈ لیول بس چھڈ ای دیو، سدھے منہ گل نہیں کردے۔ فیر آکھن گے کہ اوہو ہو ہو، ہم پر الزامات لگا رہے ہیں۔ جا کے تاں دیکھو ڈاکٹر ڈیل کداں کردا اے، جا کے تاں دیکھو کہ نرس منہ کداں لاندی اے تہانوں۔ تسی کسے وی سرکاری ہسپتال دے وچ جانا ہووے تاں پہلے MS نوں فون کراؤنا پیندا اے کہ جناب، اوہ فلانا بندہ، اوہناں ذرا حساب کتاب لائیو۔ جی جی، آپ بھیج دیں۔ ایہہ چلدا اے اوتھے وی جتھے بندے دا علاج ہونا ہوندا اے۔ ویسے گلاں نوں تاں اسی ایڈیاں لمیاں لمیاں گلاں کرنیاں ہوندیاں کہ ہم نے یہ یہ کر لیا، ہم نے وہ وہ کر لیا، ہم نے یہ کیا ہے، جو آج کا حادثہ ہے۔ اس جگہ دے وچ، اس وارڈ دے وچ کوئی بچیاں دی دیکھ بھال واسطے موجود نہیں سی۔ کیوں؟ وجہ؟ جدوں اگ نے سارا کجھ راکھ کر دتا تاں فیر صرف اینا کہنا کہ جی آپ کے بچے جاں بحق ہو گئے ہیں۔ کجھ والدین نے تاں اتھے تک آکھیا کہ اوہناں دے بچیاں دے کپڑے تک نہیں دیکھن نوں ملے۔ ایہہ الزامات انتہائی سنگین نیں اور اوہناں دی مکمل اور شفاف تحقیقات ہونی چاہیدی اے۔ اور صرف تحقیقات نہیں ہونی چاہیدی، سزا ملنی چاہیدی اے۔ کیونکہ سوال صرف ایہہ نہیں اے کہ اگ لگی کداں اے، سوال ایہہ وی ہیگا کہ اگ توں بعد کی ہویا، ریسکیو دا عملہ کدوں بلایا گیا، عملہ کتھے سی، بچیاں نوں باہر جیہڑا نا اوہ کڈھن دی کوشش کیوں نہیں کیتی گئی چھیتی، کنی دیر بعد ایہہ سارا سسٹم چلیا، فائر فائٹنگ جیہڑے آلات نیں اوہ فعال سی یا نہیں سی، اگ بجھان دا جیہڑے باقی آلات ہوندے آ یا سسٹم ہوندا یا سامان ہوندا، اوہ کیوں نہیں سی ہیگا؟ اوہ بچے وچارے جیہڑے اگ وچ جھلسدے پئے سی، اوہ تاں دہائی وی نہیں پا سکدے۔ اوہ تاں کرلا وی نہیں سکدے سی، اپنی مدد واسطے پکار وی نہیں سکدے سی۔ انتظامیہ کہندی ہے کہ جی اگ اکھے بڑی تیزی نال پھیلی، لیکن عوام پچھدی پئی ہے کہ جدوں اگ تیزی نال پھیل سکدی ہے تے نرسری دے وچ متبادل حفاظتی انتظامات کیوں نہیں ہیگے سی؟ اگر فائر سیفٹی دا نظام موجود ہوندا باقاعدہ، تاں ایہہ ایڈی وڈی ہلاکت کداں ہو جاندی؟ اگر عملہ موجود سی، تاں فیر اینے بچے، اینے بچے کیویں جان دی بازی ہار گئے؟ اور اگر عملہ موجود نہیں ہیگا سی، تاں فیر ایہہ غفلت کیندی ہے؟ وزیراعظم نے واقعہ دا نوٹس لے کے تحقیقات دا حکم دے دتا ہے۔ شدید عوامی غصے توں بعد وزیراعظم نے وفاقی سیکرٹری صحت اسلم غوری نوں معطل کر کے عہدے توں ہٹا دتا ہے۔ ایہہ اسلم غوری صاحب نوں ذرا تھوڑی جیہی سزا وی تاں دیو کہ خالی معطل ہی کرنا ہے۔ سزاواں وی ایہدے اتے مقرر کرنیاں چاہیدیاں نیں۔ معطل کر کے عوام دیاں اکھاں دے وچ انگلاں پا کے، ایہناں دے ڈیلیاں دے وچ انگلاں پا کے تے اس توں بعد چلیں جی، معاملہ ہن ٹھنڈا ہو گیا، آ جاؤ سب، تسی باہر آ جاؤ ہن۔ لیکن پوری قوم اج ایہہ جاننا چاہندی ہے کہ اس دردناک اور المناک حادثے دا اصل ذمہ دار کون ہے اور اصل ذمہ دار نوں سزا ملنی چاہیدی ہے۔ کراچی دے وچ کدی ایہہ صورتحال ہو جاندی ہے، کدی لاہور دے وچ صورتحال ہو جاندی ہے، کدی اسلام آباد دے وچ صورتحال ہو جاندی ہے۔ ویسے تاں سرخیاں دے وچ بڑا وڈے حروف چ پاندی ہے حکومت کہ پمز ہسپتال میں سارے انتظامات ہے۔ پمز ہسپتال جیہڑا نا، اوہ سب توں اچا ہسپتال ہے اسلام آباد دے وچ۔ ایہہ کیہدی سنگین غفلت دے کر کے ایہناں 15 معصوماں دی زندگی دا چراغ گل کر دتا ہے؟ میں کہنی آں، گلاں ڈھکیاں ہی رہن دیو۔ ایتھے بڑیاں چیزاں میرے کولے ہیگیاں نیں کہ اوتھے عام دناں دے وچ کی کی ہوندا ہے، عام حالات دے وچ کی کی ہوندا ہے۔ وفاقی وزیر صحت کراچی توں اسلام آباد روانہ ہوندے ہی بیان دیندے ہے کہ اگر لاپرواہی ثابت ہوئی تو سخت سے سخت قانونی کارروائی کی جائے گی۔ کھیہ مٹی سواہ۔ اور ایہہ وی کہندے ہے کہ اگر اوہناں دی آپدی کوئی غلطی ہوئی تے اوہ خود نوں وی نہیں بخشن گے۔ لیکن عوام جیہڑی ہے نا، اوہ کہندی ہے کہ ایہہ لچھے دار جیہڑی گفتگو ہے نا، ایہہ جیہڑا منہ چ ایسا کوئی مشین لائی ہوئی ہے کہ جیہڑا لچھا بنائی جاندی ہے، لچھے دار گفتگو، مٹھی مٹھی گفتگو، رنگ برنگی گفتگو، اوہ کہندی سانوں ایہدے تے اعتبار نہیں ہیگا، ساڈا دل نہیں مندا، سانوں عملی میدان دے وچ کجھ کر کے وکھاؤ کہ وی اسی آہ کم کیتا ہے۔ عوام کہندی ہے، ایہہ گلاں ہن پرانیاں ہو گئیاں، اسی بیانات دے اتے نہیں چلدے تے نہ سانوں تہاڈے بیانات چاہیدے ہے۔ سانوں نتیجہ دیو، رزلٹ۔ اوہ رزلٹ جیہڑا پچھلے کوئی 70، 75 سال توں چلدا پیا کہ یہ ہوگا، وہ ہوگا، ایسا کریں گے، ویسا کریں گے۔ کریں گے نا، کیتا کتھے اے، وکھاؤ۔ عوام نوں سچ چاہیدا ہے۔ عوام ایہہ جاننا چاہندی ہے کہ ایہناں دے بچے کیوں مرے۔ تحقیقات صرف کاغذاں دی حد تک نہیں ہونی چاہیدی۔ تحقیقات جیہڑی نا، اوہ صرف دروازے بند کر کے نہیں کرنی چاہیدی۔ تحقیقات ایسی ہونی چاہیدی ہے کہ چند دن بعد فائل جیہڑی اوہ بند نہ ہووے۔ ہر سوال دا جواب ملنا چاہیدا ہے۔ میں وی ایہہ چیز کہنی آں کہ میں کوئی جذباتی گفتگو کر کے ایتھے اپنی کوئی ریٹنگ نہیں لینا چاہندی۔ مینوں کوئی شوق نہیں ہیگا کہ تسی، میں کہواں کہ واہ بابا جی، بڑا پروگرام کر دیا، یہ کر دیا، وہ کر دیا۔ نہیں، میں اپنا پروگرام کر کے جیہڑے اوہ ماں پیو نیں نا، اوہناں دے درد دا جیہڑا نا، اوہ میں تہانوں دس نہیں سکدی، میرے کول الفاظ نہیں ہیگے کہ میں کس طرح بیان کراں اوہناں دے درد و تکلیف نوں۔ اور میرے خیال چ صرف مینوں نہیں، اج اس حادثے توں بعد پوری قوم جیہڑی ہے نا، اوہ اس درد اور تکلیف توں لنگھدی پئی ہے۔ ہر درد دل جیہڑا اوہ اس تکلیف نوں محسوس کردا پیا اور اوہ کہندا پیا، اوہ ڈیمانڈ کردا پیا کہ مکمل طور دے اتے جیہڑا نا اوہ تحقیقات ہونیاں چاہیدیاں نیں۔ ایئر کنڈیشنز اور بجلی دے نظام دی مکمل جانچ کرنی چاہیدی ہے۔ ایمرجنسی کال دا وقت جیہڑا نا اوہ وی سامنے لے کے آیا جانا چاہیدا ہے۔ بہرحال، پوری جیہڑی پاکستانی قوم ہے، اوہ اس سانحے تے جیہڑا نا اوہ سوگوار ہے اور ہر دل جیہڑا ہے اوہ اس، اج حالانکہ بڑا مبارک دن ہے، اس مبارک دن تے دکھی ہے اور اوہناں دے درد اور تکلیف دے ویلے وچ پوری قوم اوہناں دے نال ہے۔ میں اوہناں دے نال ہاں۔ میرا جیہڑا چینل چوپال ٹی وی ہے، اوہ اوہناں دے درد اور تکلیف نوں سمجھ سکدا ہے، اس درد اور تکلیف نوں محسوس کر سکدا ہے اور ایہی کہہ سکدے ہاں کہ اللہ تعالیٰ جیہڑا ہے اوہ والدین نوں صبر دیوے اور باقی حکومت نوں کوئی عقل دیوے کہ خالی تحقیقاتاں ایہہ بنا کے، کمیٹیاں بنا کے ککھ نہیں حاصل ہونا، جدوں تک واقعی کوئی سزا نہیں ملدی۔